السلام علیکم۔ سیانے کہندے وی آپ دی مت تے اگلے دی دولت، ایہہ چوکھی جاپدی۔ گل کرن دی واہ کوئی نہیں، ہر بندہ سیانا، پر کرنی فیر وی پیندی۔ وی حالات سخت آ، پھسے جیہے پئے آ۔ جنہاں کول ہن پیسہ، اوہ تے جا کے اپنی شے نقد لے لیندے۔ جیہڑے وچارے غریب غربا، ساڈے ورگے مزدور، اوہ جا کے قسطاں تے جا کے نا پھاہا لے لیندے نیں۔ ایہہ ایسا پھاہا کہ جیہڑا ساری عمر گلوں نہیں لہندا۔ وی قرضہ لے لیا بینکاں توں، کہ چیز قسطاں توں لے لئی، پوری زندگی اوہ بوہا کھڑکدا رہندا۔ ادھی زندگی جیہڑی مزدور دی ہے نا، اوہ اپنی مزدوری کر کر کے نا، اوہ ایدھر ہی دئی جاندا۔ فیر ویکھ جیہڑے اگے بیٹھے بندے وی، اوہ وی کم بڑا چکی کھڑے نیں۔ اوہ جیہڑی منافع لین نا کوئی بندا جڑدا، اوہ 20 والی شے 25 جیب، چلو سمجھ آندی، اوہ 50واں چ دین دے نیں۔ وی پانی پانی دا عاشق۔ بندے کہندے وی اگلا پانی سکیا نہیں، فیر مینہ پین لگ پیا۔ وی ساڈے ایتھے ایہہ کم آ کہ موبائل توں لگ کے ٹریکٹر تک تسی قسطاں تے لے سکدے ہو سامان۔ وی قانون جیہڑا ساڈے ایتھے ایہہ آ، حکومت نوں اپنی ہوش نہیں۔ کسے نوں پچھ کے تے اوہ کم ہے ہی نہیں، اس طرح دا کم، پچھ پتیس دا کم ہے ہی نہیں۔ وی منافع توں میں ایہہ گل کہنا کہ جیہڑا وچارے ہن غریب غربا نیں، اوہ جیہڑی چیز لے کے اوہ سمجھو کہ پھس گئے۔ اوہناں نوں تے اپنے نیانے پالنے، اپنا گھر چلاؤنا اوکھا ہو گیا، قسطاں بھرن یا ایہہ اپنا گھر چلان۔ وی جیہڑا اوہ کماندے نیں، اوہ قسطاں وچ دتی جاندی یا بینکاں نوں پھڑائی جاندے۔ بندہ ایتھے منڈے دا ویاہ ہے اک دا، آکھے جی میں جہیز نہیں لینا، چوڑا ہو گیا۔ فیر جی ویاہ توں بعد وی ورتناں واسطے شیواں تے لینیاں، سارے ہر شے قسطاں تے کڈھا لیاندی۔ فیر کھان پین توں تنگ، وی اٹھواں سال آ، ہلے وی قسطاں نہیں لتھیاں۔ وی اس ٹائم بھاویں کڑی والے نقد لے لین، اوہ تاں اوہناں دی سر پیڑ آ۔ وی ایتھے اوہ حساب آ، اوتھے نا کوئی منڈا کھبے ہتھ نال بیٹھا روٹی کھاوے، پیو نے دڑکا ماریا وی سجے ہتھ نال روٹی کھا، کھبے ہتھ نال کھان دا شیطان دے ڈھڈ جان دئی۔ روٹی تاں اوہنے خیر کھا لئی، روٹی کھا کے نا جیب چوں سگرٹ کڈھی، کھبے ہتھ نال لا کے بہہ گیا۔ پیو اوہدا کہندا وی تیرا بھلا ہووے، سگرٹاں وی پینا، توں چوری پینا میرے توں؟ اوہ کہندا میں تے شیطان نوں انھا کرن ڈیا۔